ساڑیاں بچیاں نو میرے دوست 1 2 3 4 5 آئے گا اے بی سیز آئے گی ٹوینکل ٹوینکل لٹل سٹار آئے گا سنڈے منڈے ٹیوزڈے تیرا میرا بچہ پڑھے گا پر خدا دی عزت دی قسمیں میں آج دے معاشرے دی گل پہ کرنا وا اے ساڑی تعلیم اے ساڑے امکار نے اے ساڑے معاملے نے جڑے بچیاں نو دے رہے آؤ لیکن اے اللہ دے ولی کنجائے نے اے ندی تربیت کنجوئیے اے سبق اج دی میری بیٹی نو اے سبق اج دی میری بہن نو اے سبق اج دے میرے بھائی واسطے اے ویڈیو بن رہی ہے پوری دنیا تے جائے گی شاید کسے میری ماں دی زندگی بدل جاوے کسے میری بیٹی دی زندگی بدل جاوے میں دسنا چاہ رہا میرے مسلمان بھائیا اے بڑا بچہ نہیں ہے 4 سال دی عمر ہے 4 سال دی عمر ہے قاری صاحب حیران نے 14 سپارے بچے نے پڑھے نے تے قاری صاحب کہنے نے اگے کیوں نہیں پہ پڑھ دے تے ہاتھ بن کر دے نے استاد گرامی اے میرے قاری صاحب دراصل گلے میں میری ماں میری والدہ او توجہ کرنا میرے بھائیو کہنے نے قاری صاحب میری والدہ 14 سپاریاں دی حافظہ سی میں جدو ماں دے بدن اندر ساں ماں دے شکم اندر ساں میں ویکھیا ستیاں بھی میری ماں قرآن پڑھ دی سی اٹھ دی بھی قرآن پڑھ دی سی جاڑو لگا دیا قرآن پڑھ دی سی برتن صاف کر دیا قرآن پڑھ دی سی روٹی پکا دیا قرآن پڑھ دی سی آٹا بنا دیا قرآن پڑھ دی سی میں سارا قرآن دے 14 سپارے کچھ ماں دے شکم اندر یاد کر لینے کچھ ماں دی گود اندر قرآن دیا لوریاں سنتے یاد کر لینے آئے گئے گود ماں دیئے او درس گا پہلی ایتھو زندگی دا نسب لین بندا گود ماں دیئے او درس گا پہلی ایتھو زندگی دا نسب لین بندا ایتھو داتا خواجہ اے فرید بن کے او دکھی دلاں دیوا تے چین بندا تے سیدہ خاتون جنت جے ماغوے ناشی او سیدہ خاتون جنت جے ماں ہوئے ناصری پھر لال بھی سقی حسین دا آؤ ذرا بزرگان دین دی زندگی وکھیے دنیا دے اندر یاد رکھو جن نے بھی مقام پایا ہے جن نے بھی مرتبہ پایا ہے جن نے بھی شان پائی ہے وہ دے پیچھے ماں باپ دی دعائے یاد رکھو اگر ماں باپ دی دعا نہیں کہ دنیا اندر نہ کامیابی مل سکتی ہے نہ قبر و حشر اندر کامیابی مل سکتی ہے دنیا دے اندر جن نے بھی مقام مرتبہ پایا ہے وہ دے پیچھے دے ماں باپ دی تربیت ماں باپ کی دعائے خواجہ بختیار کاکی علیہ رحمہ چشتی سلسلے دے بہت بڑے بزرگ نے بابا فرید کنجی شکل علیہ رحمہ غالباً آپ نے پیر و مرشد بھی نے بڑا مقام ہے بڑی شان ہے بڑا مرتبہ ہے کاکی فارسی دا لفظ ہے تے کاکی فارسی میں کہنے نے روٹی نو آپ دی کرامت سی کہ اس طرح اگر کوئی
کوئی آپ دے کار کھا جاندہ سی نا تے کار اگر کچھ نہ ہونا تے اس طرح ہوا دے اندر اپنے ہاتھ نو اس طرح کرنا تے روٹی دے چھڑنی یا بغل تو ہاتھ کرنا تے روٹی دے چھڑنی آپ دی کرامت اس تو آپ دا یہ لقب مشہور ہو گیا بختیار کاکی آپ بہت بڑے اللہ دے کامل ولی سن بڑی شان ہے بڑا مقام ہے تے مقام ملیا کہنگے ذرا سنتے جایا جے آپ دی عمر کی اس وقت 4 سال ہوئی نا پیدا ہوئے 4 سال عمر ہوئی تے ماں نے بازو پکڑیا تے مدرسے لے گئے اللہ اکبر کبیرہ میرے مسلمان بھائیوں آج جدو بچہ پیدا ہوندہ ہے ماں پہلے منصوبہ بنا لیندی ہے باپ پہلے ذہن بنا لیندہ ہے کوئی کہندہ ہے نو ڈاکٹر بناوا گے کوئی کہندہ ہے انجینئر بناوا گے کوئی کہندہ جناب نو فلاں فلاں دیتے لگوا دیوا گے صدقے جاواں او میرے مسلمان بھائیاؤ ساڑھے اسلام دا معیار کیے اسلام دا معیار کیے ذرا میں تینوں دسا پہلیاں ماوا جنہ دیاں گوداں اندر اللہ دے ولی آئے انہاں ماوا دا کردار کی سی انہاں ماوا دا مقام کی سی حضرت خواجہ بختیار کاکی علیہ رحمہ آپ دی عمر 4 سال تے ماں نے بازو پکڑیا ہے بازو پکڑ کے ماں لے گئی کاری صاحب دے کول مدرسے لے گئی کاری صاحب دے کول لے گئی تے کہہ دیئے کاری صاحب میرے بچے نو قرآن پڑھانا ہے انو حافظ قرآن بنانا ہے قاری قرآن بنانا ہے اللہ اکبر کبیرہ کاری صاحب دے کول خواجہ صاحب بیٹھ کے 4 سال دی عمر ہے کاری صاحب نے کیا بیٹا پڑھ اعوذ باللہ من الشیطان الرجیم آپ نے تعوذ پڑھی بسم اللہ پڑھی تے قرآن پڑھنا شروع کر دیتا ایک سپارہ مکمل کیتا 2 سپارے مکمل کیتے 3 سپارے مکمل کیتے ایتھو تک کے 14 سپارے پڑھ دیتے 14 سپارے اللہ دے ولی نے پڑھے نے 14 سپارے پڑھن تو بعد آپ خاموش ہو کے بیٹھ گئے کاری صاحب کہنے نے حضرت اگے کیوں نہیں پڑھ دے اگوں کیوں نہیں پہ پڑھ دے ایک بڑے بچے دی گل نہیں پہ کردہ جوان دی گل نہیں پہ کردہ 4 سال دا بچہ 4 سال دا بچہ ہے آج میرا بھی تیرا بھی 4 سال دا بچہ ہوئے گا ساڑھیاں بچیاں نو میرے دوستا 1 2 3 4 5 آئے گا ABCs آئے گی ٹوینکل ٹوینکل لٹل سٹار آئے گا سنڈے منڈے ٹیوزڈے تیرا میرا بچہ پڑھے گا پر خدا دی عزت دی قسمیں میں آج دے معاشرے دی گل پہ کرنا ہوا اے ساڑھی تعلیم اے ساڑھے امکار نے اے ساڑھے امام لینے جڑے بچیاں نو دے رہے آؤ لیکن اے اللہ دے ولی کنجائے نے اے ندی تربیت کنجوئیے اے سبق اج دی میری بیٹی نو اے سبق اج دی میری بہن نو اے سبق اج دے میرے بھائی واسطے اے ویڈیو بن رہی ہے پوری دنیا تے جائے گی شاید کسے میری ماں دی زندگی بدل جاوے کسے میری بیٹی دی زندگی بدل جاوے میں دسنا چاہ رہا میرے مسلمان بھائیہ اے بڑا بچہ نہیں ہے 4 سال دی عمر ہے 4 سال دی عمر ہے قاری صاحب حیران نے 14 سپارے بچے نے پڑھے نے تے قاری صاحب کہنے نے اگے کیوں نہیں پہ پڑھ دے تے ہاتھ بن کر دے نے استاد گرامی اے میرے قاری صاحب دراصل گلے میں میری ماں
میری والدہ او توجہ کرنا میرے بھائیو کہنے نے قاری صاحب میری والدہ 14 سپاریاں دی حافظہ سی میں جدو ماں دے پتن اندر ساں ماں دے شکم اندر ساں میں ویکھیا ستیاں بھی میری ماں قرآن پڑھ دی سی اٹھ دی بھی قرآن پڑھ دی سی جھاڑو لگا دیا قرآن پڑھ دی سی برتن صاف کر دیا قرآن پڑھ دی سی روٹی پکا دیا قرآن پڑھ دی سی آٹا بنا دیا قرآن پڑھ دی سی میں سارا قرآن دے 14 سپارے کچھ ماں دے شکم اندر یاد کر لینے کچھ ماں دی گود اندر قرآن دیا لوریاں سنتے یاد کر لے آئے گئے گود ماں دیئے او درس گا پہلی ایتھو زندگی دا نسب لین بندا گود ماں دیئے او درس گا پہلی ایتھو زندگی دا نسب لین بندا ایتھو داتا خواجہ اے فرید بن کے او دکھی دلاں دیوا تے چین بندا تے سیدہ خاتون جنت چے ماغوے ناشی وہ سیدہ خاتون جنت جے ماں ہوئے ناصری پھر لال بھی سقی حسین دا اللہ اکبر کبیرہ میرے مسلمان بھائیوں 14 سپارے سنان والا بچہ 14 سپارے زبانی سنان والا بچہ ان مدرسے گیا ہویا ہے سننا ذرا توجہ دینال اللہ اکبر کبیرہ اے تو خواجہ صاحب مدرسے نے تے ماں گھر دے اندر بیٹھی ہوئی ہے اپنے پتر دا انتظار بھی کر دیئے نال سوچ دیئے کہ اپنے بچے دا ناتا خدا نہ جوڑنا ایدہ تعلق رب تعالیٰ دینا جوڑنا ہے کی کیتا جاوے ایک ترغیب پیلان دیئے سوچو بچار بھی کر دیئے اثر دوے لاغو تے خواجہ صاحب گھر آگئے تے جس وقت گھر آئے تے چھوٹے چھوٹے ننے ننے قدم لے کے گھر پہنچے تے مانو کندر یماں بکھ لگی گے مینو کھانا چاہیے ماں کہہ لگی بیٹا پہلے وضو کر لے خواجہ صاحب نے وضو کیتا فرمایا مصلی بچھا لے مصلی بچھایا اور ننے ننے قدمہ دے نال چھوٹے جے مصلی اتے کھڑے نے ماں کہہ دیئے بیٹا اور دعا کر 2 نفل پڑھ صلاۃ الحاجات دے صلاۃ الحاجات دے 2 نفل پڑھے ماں کہہ دیئے بیٹا اور ہاتھ چک لے ہاتھ چک لے اور ایسن ماما او جنہ دیا ماما دی گود میں پلن والے بچے کوئی داتا بن گیا ہے کوئی خواجہ بن گیا ہے کوئی اجمیر دا شہنشاہ بن گیا ہے ماں کہہ دیئے بیٹا ہاتھ چک لے آپ نے ہاتھ اٹھا کے دعا کی تھی ماں کہہ دیئے پڑھ اللہ دی حمد اللہ دی حمد پڑھی فرمایا اللہ دے نبی تے درود پڑھ درود پڑھیا ماں کہہ دیئے ہن دعا کر پترا اے میرے رب ذوالجلال اے پروردگار عالم اے جنگل والے روٹی دین والیا اے سمندر والے روٹی دین والیا اے کائنات دی ہر مخلوق نو کھانا دین والیا اے میرے خالق تے مالک مینوں بھی بھوک لگی ہے روٹی دے دے مینوں بھی روٹی دے دے
مینوں بھی کھانا دے دے ماں نے انی دیر تے جلدی دے نال کھانا تیار کر کے ایک پاسے چھپا دیتا جدوں دعا اپنا خواجہ صاحب نے کی تھی اب دعا کرن تو بعد ماں کہہ دیے بیٹا بیک اللہ نے تیری دعا قبول کر لیے بیک فلاں جگہ تے تیرے کھانے دا بندوبست رب ذوالجلال نے کر دیتا ہے خواجہ صاحب نے کھانا کھادا ان ایک دو دن ماں نے کروایا ان میرے خواجہ دا معمول ہے روزانہ مدرسے سے آنا ہے کرا کے پہلے پھر وضو کرنا ہے پھر نوافل پڑھنے ہیں صلاۃ الحاجات دے پھر کھانا کھانا ہے ایک دن ماں کتے کم چلی گئی ماں کم چلی گئی خواجہ صاحب سے 11 بجے ٹائم ہو گیا تے ماں دت کلے جاؤ کس وقت خیال آیا کہ بیٹے دے آمن دا ٹائم ہو گیا رب دی بارگاہ تے دعا کیتی اچیاں میرا والے اسایا تے رب غریب نواز تے اپنے فضل و کرم تھی کھولی رحمت دا دروازہ رو کے دعا کی تھی مولا میں بڑی یا اللہ میں بڑی محنت کی تھی میں اپنے بچے دی تربیت کرنی پئی اپنے بچے دا تعلق تیرے نال بھی جوڑنی یا اللہ ہون تک لاجہ رکھیا نہیں ہون بھی لاج رکھ لئی ہون بھی لاج رکھ لئی ماں نے دعا کی تھی خواجہ صاحب کار آئے آکے جڑا معمول سی نا جڑا معمول سی کہ بچیاں نو ہمیشہ کسے نے کیا سی کہ بچہ او نہیں کردہ جو تسی کر دے ہو لیکن او نہیں کردہ جو تسی کہندے ہو لیکن بچہ او ضرور کردہ جو تسی کر دے او ضرور کردہ آخر آپ آئے روزانہ دا معمول سی آپ نے نفل پڑھے نفل پڑھے تو بعد دعا و شیطانہ جس طرح ماں نے سکھائی سی او دعا کی تھی دعا کرن تو بعد آپ نے اس وقت مطلوبہ جگہ جتے جاندے سن روزی او جگہ تے گئے تے کھانا پیا ہوئے کھانا پیا ہوئے خواجہ صاحب نے کھانا کھادا کہ کھانا بڑا لذیذ ہے ایک تو ماں دوڑی دوڑی جس وقت واپس آئی تے جلدی جلدی کھانے دا لگی تو بس کرن تے آپ کہہ لگے اماں جی کھانا تو میں کھا لے ہے بیٹا کھا لے ہے کس طرح کھاتا ہے کہہ لگے اماں جی اس طرح پہلے کھانا سا اس سے طرح کھانا انہوں اس سے جگہ تو ملے لیکن اماں جی پہلے کھانے دا مزہ اور ہوندا سی آج کچھ مزہ اور سی آج دے کھانے دا بڑا مزہ سی آج دا کھانا بھی سی نال پھل بھی سن تے آج دے کھانے دا بڑا مزہ آیا ہے اللہ اکبر کبیرہ پتہ چلیا میرے بیلیا ماں دیاں دعاواں تقدیرہ بدل دیندیاں نہیں ماں دیاں دعاواں میرے دوتا لکھیاں تقدیرہ میرا بدل دیندے خدا دی عزت دی قسم علماء لکھ دینے 70 ولی ایک پاسے دعا کر دیون ایک پاسے تیری ماں دی دعا ہووے تیرے باپ دی دعا ہووے 70 ولیاں تو زیادہ ماں باپ دی دعا دا سر 70 ولیاں تو زیادہ ماں باپ کی دعا دا سر میرے کریم پہ لجپال نبی نے ارشاد فرمایا 3 دعاواں ایسیاں نے جڑیاں کدے رد نہیں ہوندیاں صحابہ نے عرض کیتی یا کا او 3 دعاواں کیڑیاں نے میرے آقا نے فرمایا ایک مسافر اللہ دی راہ تے سفر کرنے والا دوسرا روزے دار روزہ پاری دے ویلے دعا کرنے والا تیسرے ماں باپ نے جدو اولاد واسطے دعا کر دینے اللہ رد نہیں فرماتا قبول فرما لیتا ہے